بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين محبت مصطفیٰ جس کے سینے میں ہے محبت مصطفیٰ جس کے سینے میں ہے وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے۔ اور جڑے بیٹھے ہو تے بولو اللہ تانوں مکے لے جائے اچھی آمین آکھو۔ میں مسافر دعا کر چلا اللہ جتنے احباب اسٹیج تے سامنے کرسیاں تے بیٹھے نے اللہ پاک نہ سارے انو مکے تے مدینے دی حاضری نصیب فرما دے۔ جیڑا اچھی آمین آکے تے اپنی کرسی چھڑ کے تے اگلیاں کرسیاں تے آکے بوے اللہ میں درد دل نل دعا کرنا فرشتے گواہ ہو جان اللہ اس بندے نو ایسے مہینے مکے مدینے دی حاضری نصیب فرما دے۔ اٹھو بھائی کنے اس مہینے جانا ہے نیڑے آ جاؤ انشاءاللہ لمبی جوڑی گل کوئی نہیں جے بالکل مختصر اور منٹاں دی گفتگو ہے۔ میں آج دے اس پروگرام دی انتظامیہ محترم جناب بھائی محمد ایوب صاحب ظہور صاحب ذیشان صاحب دیگر انتظامیہ نوجوان بھائی میں نو بڑی خوشی ہوئی ہے جنہ جوان بھائیاں نے دیگر بزرگاں نے آج دی اس عظیم و شان بابرکت محفل دا اہتمام کیتا ہے۔ توجہ بھائی میری طرف رہے اللہ پاک انہ جوانہ دی جوانی چے برکت فرمائے اور میں دعا کرنا اللہ انہ سارے انو فیملیاں سمیت ہر سال روضہ رسول تے بیت اللہ دی حاضری نصیب فرما دے۔ گج کے کہو آمین۔ پتہ لگنا چاہیے کہ مکے مدینے دے جناب تڑپے بیٹھے نے دل کردہ ٹھنڈ ہوئے یا جڑا بھی موسم ہوئے مکے تے مدینے دا سفر نصیب ہو جائے۔ دعا کرو اللہ سانو تو آنو اکٹھیاں ہی لے جائے۔ اچھی آمین آکھو۔ اور مکے مدینے دی گل ہوئے تے بزرگ بھی جوان ہو جاندے نے اچھی آکھو آمین۔ محبت مصطفیٰ جس کے سینے میں ہے وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے۔ اور پھولوں اور عطروں میں وہ خوشبو کہاں جو خوشبو نبی کے پسینے میں ہے۔ سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات مرشد اعظم خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی
ذات گرامی تے اللہ پاک جتنے احباب بیٹھے خواتین اسلام آئیاں علماء طلباء قرۂ کرام اللہ تمام دی حاضری ساؤنڈ والے ویڈیو والے حافظ محمد علی صاحب محمدی سی ڈی سینٹر والے دیگر اللہ پاک تمام احباب دی حاضری نو اپنے دربار اندر قبول فرمائے اور جنہ پائیاں نے اس بزم دا اہتمام کیتا ہے اللہ انہ دے میرے دے تمام سامعین تے راضی ہو جائے اللہ اس پنڈ نو اپنے اسلام دا مرکز بنا دے اللہ پاک تھے اپنی توحید دا اور اسلام دا بوٹا لگا دے اللہ پاک اس علاقے نو ہر قسم دے وائرس آفت دو محفوظ فرمائے کیونکہ اس علاقے والے بڑی محبت والے شدت دی سردی ہے پھر بھی جتنے آئے نے انشاءاللہ تسا گھبرانا نہیں تواڈے نال انہاں کرسیاں تے میرا ایمان ہے رب دے فرشتے آ کے بیٹھے انشاءاللہ اساں کدے پریشان نہیں ہوئے کیونکہ ایک پاسے انہاں دے وقت لنگ دے پہ جڑے رضائیاں جو پہ نے رب نو اے بندے خدا دی قسم بڑے چنگے تے سونے لگ دے نے پہ جڑے صرف کوئی لالچ نہیں کوئی طمع نہیں اسی تسی صرف اپنے نبی پاک دی محبت جے آئے ہیں اور اپنے رب نو راضی کرن آئے ہیں انشاءاللہ اور ساڈا ایمان ہے آج دی اس بیٹھک تے محفل دے بدلے اللہ ساڈے تے راضی ہو جان گے انشاءاللہ توجہ رکھو ذرا میرے ذمے عنوان لگایا ہے عظمت والدین دا انشاءاللہ میں مختصر جی گل کر کے تے انشاءاللہ اپنی گل مکانی تو انہوں زیادہ تھکانا نہیں عزیز دوستو اور ساتھیوں کائنات دے اندر اللہ پاک نے بڑے بڑے رشتے بنائے بڑے بڑے انمول بڑے بڑے پیارے رشتیاں دی لڑی نو پڑویا اللہ پاک نے انسان واسطے اور ہر رشتے دی خوشبو علیحدہ ہے ہر رشتے دا کو سمجھن والا ہوئے نا بزرگوں جوانوں بھائیوں کو سمجھن والا ہوئے تے رشتیاں دی خوشبو علیحدہ ہے محبت علیحدہ ہے پیار علیحدہ ہے الفت علیحدہ ہے پر میں قربان جاواں دو رشتے اللہ نے ایسے بنائے نے ایک نو ماں کیا جاندہ ہے ایک نو باپ کیا جاندہ ہے امی کیا جاندہ ہے ابو کیا جاندہ ہے اس رشتے دی خوشبو اللہ نے سارے جہان تو وکھری بنائی ہے اے انمول پیارا غنیمتاں والا رشتہ ہوندہ ہے آئیے محبت نال غور کیجئے اور اس رشتے دی قدر کیجئے زندگی دے اندر ماں باپ دی خدمت ادب احترام عزت توقیر کیجئے ماں باپ دی خدمت انج کر جویں مہمان دی کرنا ہے انہاں دی قدر کریا کر خدا دی قسم دنیا دے اندر زندگی دے اندر ایک گل میں بڑی وڈی دین لگا زندگی دے اندر کسی نعمت دی تھوڑ ہوئے نا کسے نہ کسے موقع تے جا کے تھوڑا رب پوریاں کر دیندہ ہے پر یاد رکھ جے جگ تو ماں ٹر جائے سارا جگ بندہ چھان مارے ماں دا پیار دوبارہ نہیں لبدا باپ ٹر جائے سارے جہان نو بھول مارو باپ دیاں محبتہ نہیں لبیا کر دیاں آئیے میں دساں ماں باپ دا شان کیے ماں باپ دا مقام کیے قرآن سنیے ذرا ایدی آواز کھولو جی ذرا گونج بنے ذرا محبت نہ اللہ اللہ توجہ کرنا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن
قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار میں قربان ہوندا جاواں فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا گج کے کو سبحان اللہ پتہ لگنا چاہیے قرآن دے جمن والے بیٹھے نے توجہ کرنا میں بڑی محبت دے نال اپنے ہر بیان دے ابتدا تے اے دعوت دیا کرنا سونیو قرآن دے نیڑے آ جاؤ قرآن پڑھیا کرو محبت نال پڑھیا کرو دل لگا کے قرآن پڑھیا کرو جن ویلے قرآن پڑھے گا تیرے دل دیاں صفائیاں ہو جان گیاں جڑے ویلے قرآن پڑھے گا اور میرے سونے بزرگوں اور میرے سونے سونے جوانوں اور اس رات ٹھٹر دی رات دے اندر فقط اپنے مالک نو راضی کرن واسطے بہن والے ہو قرآن پڑھیا کرو جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل دیاں صفائیاں ہو جان گیاں جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیاں جڑے ویلے قرآن پڑھے گا تینوں رب رنگ تے باغ لا دے گا اور قرآن پڑھے گا نا اللہ تینوں شانہ عطا کر دے گا سونیا قرآن پڑھیا کر محبت نال پڑھیا کر اور قرآن پڑھنا سونیا تیرا کم میں اور تیری زندگی دے سارے دکھانوں سکھاں چے تبدیل کرنا میرے رحمان دا کم میں توجہ کرنا ذرا قرآن کی آنگ ہے قرآن تے غور کرنا ذرا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آج دا میرا پیغام ہے اس نوجوان نو پیغام ہے اور میں آج دا اے پیغام اس جوان نو سنا جانا جانا وا اور جتے ماں باپ زندہ نے تے ماں پیاں دی قدر نہیں کردا جتے گھر دے اندر او دی ماں بھی ہے وے او دا بڑا باپ بھی ہے وے اپنے ماں پیاں دی خدمت کر کے تے جنت نہیں کما لیندا اور جتے گھر دے اندر عظیم نعمت موجود ہے او اس نعمت دی قدر نہیں نہ کردا او دے نزدیک نہ ماں دی گل دی کو اہمیت ہے او دے نزدیک نہ باپ دی گل دی کو اہمیت ہے میں انہوں دسنا چاہنا ویکھ لے رب دے قرآن دی اندر ماں باپ دا شان بیان ہو رہا ہے اللہ پاک نے کس انداز دے اندر اس جنابے والا ماں باپ والے رشتے دی قدر نو بیان فرمایا ہے قرآن اندر فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا توجہ اس مقام دے ترجمے تے غور کرے آج سونیو اور میرے نبی دے نوکرو تے حسن و حسین دے مانیو اہل بیت نہ محبت دے وفا کرنے والوں دھیان کرے آج ذرا غور کرتے جانا اللہ قرآن کہہ رہے ہیں فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا اللہ فرماتے نے اساں فیصلہ کر دیتا ہے اساں فیصلہ کر دیتا ہے عبادت کرنی ہے
تے صرف میں رحمان دی کرنی ہے، اور عبادت کرنی ہے تے صرف میں عرشاں تے خالق دی کرنی ہے، اور سجدہ کرنے تے رب نو کرنا ہے۔ اپنا عقیدہ بنا کے لے جو میرے نبی دے نوکروں اور میرے نبی دے دیوانیوں تے پروانیوں مسلمانوں، اپنا عقیدہ بنا کے لے جاؤ کہ اولاداں دیندا تے رب دیندا ہے، اور پتر دیندا تے رب دیندا ہے، دھیاں دیندا تے رحمان دیندا ہے، اور ڈبیاں تاردا تے رب تاردا ہے، اور بگڑے سواردا تے میرا رحمان سواردا ہے۔ اے اپنا عقیدہ بنا لے، اور دنیا دے اگے جھکن دی لوڑ نہیں ہو، رب دے سامنے جھکنا ہے، رحمان دے سامنے جھکنا ہے۔ اللہ پاک نے اس مقام دے اندر پہلا اپنی توحید دا تذکرہ فرمایا ہے، نالی فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا ماں باپ دے نال اچھے سلوک نال پیش ہونا ہے، ماں باپ دی خدمت کرنی ہے، اس نے سلوک کرنا ہے۔ میں تے محبت نال سیال کوٹ والیو اے گل کیا کرنا، اور جویں بندہ اللہ پاک دی توحید نو منن تو بغیر اور جنت نہیں نہ جا سکدا، اے جے بندہ جڑا ماں باپ دا گستاخ ہے، اور جڑا ماں باپ دا نافرمان ہے، جڑا ماں باپ دے دل دکھاندا ہے، او بھی سونیا جنت نہیں جا سکدا، او بھی جنت دے اندر داخل نہیں ہو سکدا۔ اے گل سمجھیا جے، اتے پہلا جناب تینوں میں قرآن چوں ماں باپ دا شان دسیا نا، آئیے میں مختصر گل کر کے سمجھانا چاہنا وا۔ آؤ ذرا ہن نبی پاک دی زبان چوں نکلن والے موتی تہاڈیاں نظراں دے اندر کر دیاں، تیری سماپتی نظر کردا جاواں۔ میرے تیرے مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماتے نے، فرمایا دنیا والوں کائنات دلوں کو، فرمایا ماں تے قدمہ تلے اللہ نے جنت رکھ دیتی ہے۔ جنت کی مانا اس ماں دی قدر کرے گا، بڑھی ماں دی خدمت کرے گا، جے بڑھی ماں تے جناب آکے لگے گا، ماں دا کہنا منے گا تے سونیا جنت کما لے گا۔ اے تے ایک حدیث دوسری حدیث سننا ذرا، اے بھی جنت دے بارے میں مسلم شریف دی روایت ہے، حضرت ابو ہریرہ راوی نے نبی پاک نے فرمایا جنت دا درمیانی دروازہ اللہ پاک نے اولاد واسطے باپ نو بنایا ہے، باپ نو بنا دیتا ہے، یعنی کہ انج کہہ لو جڑا بندہ ماں باپ دی خدمت کردا ہے نا، انہاں دا کہنا مندا ہے، اس نے سلوک کردا ہے، ماں باپ دا ادب احترام کردا ہے، قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا۔ ایک کری پھر آکھو اللہ پاک سانو توانو سارے نو جنت دا حقدار بنا دے۔ توجہ کرنا ذرا غور کر دے جانا، فرمایا اس بندے نو اللہ پاک جنت عطا کردا جائے گا۔ تھوڑا جے اگے آؤ نا گل سمجھتے جایا جے، اور دو حدیثاں ہو گئی جن تیسری حدیث سنیا جے ذرا، میرے تیرے مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آؤ ہن میں اس بندے نہ مخاطب ہون لگیا ہوا، اور جڑا بندہ اے نوجوان تے موبائل پیچھے لگ کے تے ماں نو ناراض کردا ہے، اتے یاراں تے پیچھے لگ کے ماں نو ناراض کردا ہے، کتے رشتہ داراں تے پیچھے لگ کے ماں باپ نو ناراض کر دیندا ہے، کتے دنیا دی دولت تے پیچھے لگ کے تے ماں باپ نو ناراض کر دیندا ہے، کتے جناب
نہ جائیداد زمیناں مربے ڈیرے کوٹھیاں بلڈنگاں محل گڈیاں تے کارخانیاں دے پیچھے لگ کے انہاں ماں باپ نو جناب والا ناراض کر دیندا ہے اے دے نزدیک قدر ہی کوئی نہیں ماں باپ دا میں اونوں دسن لگا وا آ ویکھ لے میرے آقا دے کول ایک آن والا آیا ہے تے آ کے آندا سونیا اے تے دسو نا میرے حسن سلوک دا سب نالوں زیادہ حقدار کون ہے تے میرے آقا فرماندے نے پوچھن والیا او تیرے حسن سلوک دا سب نالوں زیادہ حقدار تیری ماں ہے امو کا اور تیری ماں ہے آج میں تے تو یارانا بڑے مسکرا کے گل کرنے ہاں آج رشتے دارانا پار تے تعلقہ والے آنال کاروباری بندے آنال بڑے مسکرا کے اخلاق نال حسن سلوک نال گل کرنے ہاں تے بد نصیبی ہے وے جدوں کر دی اندر آ جانے آنا جے ماں کوئی گل کر دے تے ماں نو اپنی جوانی دا روپ دکھانا ہے اپنی ماں دے سامنے اکھاں کڑنا ہے ماں دے سامنے روپ تے دب دبا دکھانا ہے نی مائے ایویں میں نو لیکچر نہ دین دی ریا کر ایویں میں نو ہر ویلے سمجھان دی نہ ریا کر امی تیرا وقت لگ گیا ہے ایویں میں نو ہر ویلے نہ سمجھایا کر اے اس ماں نو کہندے پیا جس ماں باپ نے نو چلنا سکھایا جس ماں نے تینو بولنا سکھایا جس ماں نے تینو بیٹھنا سکھایا اور سونیا اونا ماں باپ نو تو آج بدتمیزی نال پیش آ رہا ہے اور جدن تو چلن لگیا زیب تے تیرا باپ چانل انگلی نال تینو جناب انگلی تیرا ہاتھ پھڑ کے تے ویڑے چلایا کردہ سی نالے راضی ہویا کردہ سی انہاں نو چاہ چڑھ گئے اس ماں دے سامنے بدتمیزیاں کرنا ہے نا اس امی نو کہنا ہے نی مائے تیرا وقت لگ گیا ہے ذرا تصور دی دنیا چے جانا آج تو اپنا پچھلا وقت ویک لے تو چھوٹا جہاں سے تیری ماں راتاں نو اٹھ اٹھ کے تینو سنبھال دی رہی ہے اور تیری خدمت چے لگی رہی ہے آج تیری ماں وڈیری ہو گئی ہے تے تو جوان ہو گیا تیرے ماپیاں دیاں طاقتاں اور تینو جوان کردیاں سلب ہو گئی نے آج تو جوان ہو گیا اینا تینو تیری خدمت دے اندر اپنی عمر گزار چھڑی ہے آج تیرا ٹائم آیا کہ تو اینا دی خدمت کرے تے آج دنیا دے پیچھے نٹھیا پھرنا ہے آج دنیا نو راضی کرن تے لگا ہے ماں باپ نو راضی رکھنا سونیا بھول گیا ہے امی نو راضی رکھنا بھول گیا ہے اپنے بڑے باپ نو راضی رکھنا بھول گیا ہے ہاں میں تینو دسا میرے آقا نو انہیں پھر پوچھیا سونیا اے تے دسو پھر کون ہے اس نے سلوک دا حقدار فرمایا تیری ماں ہے انہیں پھر پوچھیا فرمایا تیری ماں ہے انہیں پھر پوچھیا میرے آقا فرماندے نے اور تیرا باپ تیرے حسن سلوک دا حقدار ہے اللہ اللہ حسن سلوک یعنی کہ مسکرا کے بولنا لاگے بے کے تے دکھ سکھ وانڈ لینا ماں باپ نو حال چال پوچھنا امی جی کسے شہر دی لوڑ تے نہیں جینا اے میری بیوی تواڈی خدمت تے ٹھیک کر دیے نا اے کسے قسم دی پریشانی تے نہیں جینا امی جی جے کو ہے وے تے مینوں دسو نا میں تواڈا پتر جیوندا جاگدا وا میں ساریاں دقتاں دور کر دیاں گا اپنے پاپا دے لاگے بے کے آندا ابو جی سناؤ طبیعت والدین اے روز پوچھدا ہے اپنے ابو دے لاگے بے کے ابو جان دسو کسے شہر دی لوڑ تے نہیں نا صحت ٹھیک رہندی جے طبیعت ٹھیک رہ کھانا کھادا جے کہ نہیں کھادا او کدی تینوں اے پوچھتے سن آج تو پوچھ لیا کرے نا ماں باپ نو انہاں نو پوچھیا کر کسے شہر دی کمی تے دسو میں تواڈا بیٹا حاضر اور نوکراں واگے نہ دی خدمت کر لیا کر اور جان اے مقدراں دے نصیبیاں والے
ماپیاں نو وقت لبدا ہے کالو صاحب بیٹھے ہونے دیگر علماء تشریف فرمان اور ماپیاں دی خدمت مقدرہ والیاں نو وقت لبدا ہے میں تینو دساں اور جڑا دنیا تے مستے جنوں ماں باپ دی پرواہ کوئی نہیں ہو جڑا خدمت کردا کوئی نہیں ہو اینو صرف دن رات کاروبار تے کمائیاں اور جناب بزنس دی پئی ہوئی ہے نہ فیملی نو ٹائم دے سکدا ہے نہ ماں باپ تے لاگے بیٹھ سکدا ہے میں تینو دساں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اسرم ممبر تے قدم رکھیا سیڑھی تے قدم رکھیا ہے آمین آکھیا دوسری سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا تیسری سیڑھی تے قدم رکھیا آمین آکھیا نبی پاک فارغ ہوئے خطبہ دے کے صحابہ فرماندے نے سونیا تسی اگے بھی ممبر تے چڑھ دے ہو پر اگے کدی جدا معاملہ نہیں ہویا آج کی ہویا ہے تے میرے آقا فرماندے نے آج آسمان تو جبریل امین آئے سن میں پہلی تے قدم رکھیا تے فلانی گل کیتی جبریل دوجی تے قدم رکھیا فلانی گل کیتی تیجی سیڑھی تے قدم رکھیا ہے تے جبریل آندے سونیا جس بندے نے وال ویکھیا جے جاگ کے ویکھیا جے ذرا گل بڑی وڈی جے حضور نو حضرت جبریل امین فرماندے نے سونیا جس بندے دی زندگی دی اندر اونے ماں باپ نو پالیا ماپے زندہ تے خدمت کر کے دے جنت دا حقدار نہ بنیا سونیا او تباہ ہو جائے او برباد ہو جائے تے میرے آقا فرماندے نے میں آمین کہہ دیتا ہے نبی پاک نے آمین کہ اس بندے دے بارے جڑا ماں باپ تے غور نہیں کردا جڑا ماں باپ تے توجہ نہیں دیندا جڑا ماں باپ دا خیال نہیں رکھدا انہاں دی خوراک پہنن دا اٹھن تے بیٹھن تے خدمت دا دھیان نہیں رکھدا ہائے ہائے او دے بارے گلاں ہو رہیاں نے دھیان کریا جے ذرا آؤ میں تینوں تھوڑا جہا اگے لے چلاں میرے تیرے مرشد پاک نے فرمایا ہے آقا فرماندے نے اوے ماپیاں نو ناراض نہ کری سونیا اوے ماں باپ دی رضا دے اندر رحمان دی رضا ہے نبی پاک دی حدیث ہے میرے آقا فرماندے نے جدے تے جناب ماں باپ ناراض ہون او دے تے او دا رب ناراض ہے جدے تے ماں باپ راضی نے او دے تے رحمان راضی ہے او دے تے رب راضی ہے سوال تے کدے ماپیاں نو ناراض نہ کر بئی کدی نہ بڈھے ماں باپ نو ناراض نہ کر بئی اور جان دیو اس معاشرے دے اندر بڑے بڑے بد نصیب بھی ہیں نے بڑے بڑے بد بخت بھی ہیں نے اور جنہاں دے جناب ماں باپ دنیا تو ناراضی کوچ کر گئے نے دنیا تو ٹر گئے نے ادھر جناب والا اے جوڑا ہے نوی نوی شادی ہوئی ہے ٹائم لگتا گیا ہے ویلا گزرتا گیا مثال دے لگا دھیان کریا جدرا وقت گزرتا گیا ہے 10 سال ہو گئے رب نے سب کچھ دیتا ہے پر اولاد نہیں دیتی جانے اے اختیارات دا مالک میرا رحمان ہے کدے کدے ازمان تے آوے دولتاں بھی وافر دے دیندا ہے اور سونیا سب کچھ نوکر تے چاکر کاروبار تے مربے زمیناں ڈیرے داریاں اور سارا کچھ دے دیندا ہے ازمان تے آوے تے اولاد نہیں دیندا او سونا مالک نا ہائے ہائے در جناب سب کچھ دیتا تے اولاد کوئی نہیں اے دوویں جی ہن کدی کسے مولوی صاحب کول مولوی جی دعا کرے اج رب نے اولاد نہیں دیتی ترلے لیندے پھردے نے دعاواں کرا کرا کے اے جناب ادھروں میرے رحمان نے سونی لئی ہے اللہ نے انہاں نوں بیٹا دتا ہے تے بڑے چاواں نال پال دے نے پے بڑیاں خوشیاں کیتیاں نے اے پتر تو بڑیاں امیداں لگا لئیاں اے پتر وقت ایک ایسا بھی آیا جوان ہو گیا ہے ایک بیٹا ہے لاڈا چے پلے ہیں نازاں چے پلے آئے یہ جوان ہو گیا
ہے تے اج ماں باپ نو جوانی دا روب دکھاندا ہے کدی ماں دے سامنے اچا بولدا ہے کدی باپ دے سامنے بدتمیزیاں کردا ہے ماں نے امید لگائی سی میرا پتر جوان ہوئے گا میں دا نکاح کراں گی ایدی بیوی لیاواں گی میری نو بن کے آئے گی تے میری خدمت پئی کرے گی ایک کوئی تے میرا بیٹا سب کو جے نہیں تے سنبھالنا ہے باپ نے امیداں لگا لیاں اے میرا پتر جوان ہو گیا ہے میرے بڑھاپے دی لاٹھی بن جائے گا سہارا بن جائے گا پر کی پتہ نہ ماں باپ نو جس پتر نو لاڈاں چے پالے آئے شہزادہ بنا کے رکھے آئے اج اوہی پتر جوان ہو گیا ہے تے ماں باپ دا نام فرمان ہے ماں باپ دا دل دکھان دے قدم قدم تے لڑائیاں پیا کر دے ماں باپ نہ ادھر لڑ کے جاندے تے وڈیرے ہو گئے نے اے بزرگ دووے جی ہو گئے نے کلیاں میں کے تے رو لیندے نے اللہ ایک پتر دتا یو بھی تیرے کلو منگ منگ کے لیا عرشاں والے آؤ بھی نام فرمانے آخر دی شادی ہو گئی ہے شادی تو بعد بیوی آ گئی انہیں بار بار دھمکیاں دیندے مینوں انج نہ کیا کرو اے نہ کریا کرو میں گھر چھڑ کے تے چلیا جانا جے ادھر جناب والا ایک دن او بھی آیا ہے اس بدبخت نے ماں باپ نو چھڑ کے تے چلا گیا ہے اور بڑھاپا ماں باپ تے خدمت کرن دا جا کئیاں علاقیاں تے اندر ایسے ایسے بد نصیب نے جنہ اپنے بڑھے ماں باپ نو اولڈ ہاؤس سے داخل کرا دیتا ہے اسلام آباد تے کراچی دے اندر لاہور دے اندر جا کے ویکھنا اولڈ ہوم پرے پینے بڑھے ماں باپ نال جنہ دے کوئی نہیں ہو لب دے نے تے جنہ دے ہے نے وہ ایسا جناب جا کے تے داخل کرا دے دے نے ادھر جناب والا ماپیاں نہ لڑ کے تے نکل گیا میں پوچھنا چاہنا ایسی بدبخت اولاد نو میرا سوال ہے ایسی بد نصیب اولاد نو میرا سوال ہے یار بڑھاپا بھی کو عمر ہوندی ہے والا ماں باپ نو چھڈن دی والا اس عمرے بھی کوئی ماں باپ نو چھڑدا ہے والا اس عمرے بھی کوئی ماں باپ نہ لڑائیاں کردا جھگڑے کردا ہے ہائے ہائے ماں باپ نو چھڈ کے تے نکل گیا ہے اور نہ تنہا تے کلیاں بڑھاپے چ نہ چھڈی اے بڑھاپا ہی تے ہے وے جدے چ خدمت کر کے تے جنت لب جاندی ہے اے بڑھاپا ہی تے ہے وے جدے چ خدمت کر کے تے بندہ جنت دا حقدار بن جاندا ہے ادھر جناب والا میں تینوں ایک واقعہ سناواں اجے کل پرسوں میں ایک خبر پیا سندا سا غالباً کراچی دا علاقہ ہے ایتھے جناب والا ماں باپ نے اپنے جوان پتر دی شادی کی دی ہے شادی بڑے چاواں نال کی دی ہے ادھر جناب پتر اے مہینہ 2 مہینے سال لگ گیا ہے ماں باپ آندا ہے جا پتر ان کو کاروبار تے جایا کر کو کمایا کر کوئی تیرے ہن تو بیوی بچیاں والا ہے ہن کو کام شام کریا کر اے ماں باپ نہ لڑائیاں کر دے تے آندا میں کاروبار کوئی نہیں کرنا میں ویلیاں بیٹھ کے تے کھانا ہے آخر کرو ماں باپ دے پیسے چوری کر لیندا ہے اور اڑا دیندا ہے ایک دن جناب والا گھر دے اندر بڈھے باپ دے نال ذرا جھگڑا ہو گیا ہے وعدہ کاٹا گھراں چ ہو ہی جایا کردا ہے لڑائی ہو گئی ہے اے جناب جوان آپ انٹرویو دے رہا میں اپنے کنا نہ سنیا سے بھی بدبخت ہے اے جناب والا آندا ہے میرے باپ نے مینوں تانے تے میرے مارے مینوں گلاں کیتیاں گھر دے اندر جھگڑا ہویا آندا میں دکان تے گیا بہانے نہ جا کے تے ایک چھری لے کے آیا وا چھری لے کے آیا گھر دے اندر آیا آندا جناب ماں میری کچن چ بیٹھی ہے اے چائے پئی بنا دی ہے چائے پتر میں تیرے واسطے چائے بنا رہی ہوں اور میرے اوے ماما ہی ہویا کر دیا نے اور پتر کا پتر ہو جاندے نے پر ماپے تیاں پتاں پیچھے اپنیاں جانا ہار دیندے نے اے اپنیاں جانا بھی قربان کر دیندے نے ادھر جناب والا اے
چائے پہ بنا دیے پترا میں چاہ لے کے آ رہی ہوں پی لے اے بے ایمان آپ بیان کر دے آندہ ماں دا چہرہ دوسری طرف جی میں جا کے تے ماں دی کمر تے اندر اس چھری نال وار کر دیتا ہے ماں دی کمر دی اندر چھری نال وار کیتا ہے آندہ میری ماں نے اج مڑ کے ویکھی ہے تے اپنا ہی پتر یار ماں پہ تے اوتھی مر جاندے نے جدو پتر اکھاں کڑ دے اس بے ایمان نے چھری کڑ لیا دی اس بے ایمان نے ماں نو چھری مار دیتی اس ماں دے سینے دے کی گزری ہوئے عرشاں والے آؤ انہوں منہ چو کٹ کٹ کے کھلا کھلا کے پالے اج میرا قاتل بن گیا ہے اے بے ایمان آندہ ہے میں ماں دے سینے تے پھر 2 وار اور کیتے نے چوتھا تے آخری وار میں ماں دی گردن تے کیتا تے بیچاری ماں اس دنیا تو ٹر گئی اور بڈھی جی مائی تے بڈھی جی خاتون اپنے پتر دے ہوئی اور پیسے اندر رولا دنیا تھی دولت تے پیچھے سے ظالم نے اپنی جنت نو ذبح کر چھڑے آئے اپنی جنت نو مار دیتا ہے ادھروں دوسرے کمرے چو رولا جولا پہ آتے دا باپ آئے تے اپنے باپ نو نے 2 وار کیتے نے اجے تک ہاسپٹل دے اندر داخل یار ایڈی دنیا بھی ظالم ہے میں محبت نال کہہ جانا وا ماپیاں والو انہاں ماپیاں نال پیار کریا کرو انہاں دی خدمت کریا کر یار انہاں نو اپنی زندگی چ راضی رکھیا کر زندگی دی اندر ماں باپ نو خوش رکھیا کر ادھر جناب والا کئی ایسے بھی بد نصیب نے جڑے ماما نہ لڑائیاں ویڈی بیٹھے نے ماں باپ نہ جھگڑے ویڈی بیٹھے نے ادھر جناب ایک نوجوان تے ماں نہ لڑ کے تے نکل گیا ہے گھروں نکل گیا گالا شالا کٹ کے تے چلا گیا مرضیاں میرے مولا دیاں وقت گزریا ماں بیمار ہو گئی اسپتال چ داخل ہو گئی سارے جناب تے مارداریاں کرنا رہے ویر آ رہے بہن آ رہیاں نے ادھر جناب والا تے مارداری کرنا دینے پہ سارے آ گئے تے مان دیے وے میرے عزیزو باقی بچیاں نو آکھیا مینوں سارے آ کے مل گئے نے پر میرا فلانا پتر نہیں آیا میرے پتر نو بلاؤ نا میرے نہ لڑ کے تے چلا گیا ہے میرے نہ ناراض ہے میری زندگی دا پتہ کوئی نہیں کیڑے ویلے مک جانی ہے میں اپنے پتر نال جاندیاں سلاتے کر جاواں ادھر جناب والا پتر نو سنیا کلایا گیا ہے پتر اندر دی انا غرور تے تکبر دی اندر لگا پھر دا پتر ماں نو ملن نہیں آیا ماں راواں ویندی آج آئے گا ہونے آ جائے گا ہونے آ جائے گا اور لوگوں پتر تے نہیں آیا پر آسمان تو ملک الموت آ گیا ہے آسمان تو ملک الموت آ گیا ہے ان جناب نو خبراں پہنچیاں کہ ماں فوت ہو گئی میں تے آکھیا کرنا اور ستا لے کنہ کو ماں پیاں نو ستائے گا اور کنہ کو ماں باپ نو رلائے گا اور کنہ کو انہاں نو تڑپائے گا پتہ تے ادھر لگ دے جتنے اکھاں میٹ جاندے نے اج تے باپ تے سر تے یاشیاں کردا پھرنا اج باپ کہے نا پتر ہن تو جوان ہو گیا کو کم شم کر لیا کر ابا کی لوڑے کم کرن دی ہن تے تو بڑیاں گلاں کرنا ہے پتہ تے ادھر لگ دے جدن باپ کا میٹ جاندا ہے جدن قبر اندر جا چلا جاندا ہے پتہ ادھر لگ دے کہ باپ دے سر تے عیاشیاں سن ہن تے دنیا دابڑے وچ گائے گی تے تانے تے مینے تے گالیاں بھی دے گی باپ دے سر تے چودھری تے پھنے کھا بنیا سینا اور سونیا پتہ تے ادو لگدا ہے اج تنداں پیاں پیندیاں نے تے بڑا چودھری بن کے موٹر سائیکل لے کے دھند دے وچ وی نکل جانا ہے اور تینوں نہیں پتا جدوں تو ٹر جانا ہے تیری ماں رب وال آسمان وال چہرہ اٹھا کے تے دعا کر دیے اللہ اے شدت دی دھند پئی پیندی ہے شالا میرے پتر دیاں خیراں کری اللہ میرے پتر دیاں
تا کری پتا تے ادھر لگ جائے جدنے دعاواں کرن والی ماں ٹر جائے ہائے ہائے پتا تے قدر تے ادھر ہوندی ہے نا ادھر اس نوجوان نو پتا لگا کہ ماں فوت ہو گئی ہن آیا اینج گھر دے اندر آیا دنیا جمع ہوئی ہے اور ماں دی چار پائی درمیان چ پئی تے ہن چلا ہو گیا کدی ماں دے پیر پھڑ پھڑ کے چومدا ہے کدی ہاتھ چومدا ہے دنیا نو پھڑتی ہے سنبھالتی حوصلہ کر یار صبر کر اینج ہاتھ بن کے تے کھڑا ہو جاندا ہے نی مائے ویکھ لے میں تینوں گالاں وی کڈیاں میں تیرا دل بھی دکھایا امی میں تینوں بڑا ستایا امی میں تینوں بڑا تڑپایا اج ویکھ لے سارے بیٹے نہیں پے میں سارے دے سامنے تیرے کول معافی منگنا پیا امی مینوں معاف کر دے ہن معافیاں منگدا پیا جدوں ماں اے دے چہرے نو ویکھن واسطے تڑپدی اس جہان تو رخصت ہو گئی ہے ہن آ کے تے معافیاں منگدا پیا زندگی چ سکھ دتا کوئی نہیں اس بدبخت نے زندگی چ ماں دا سینہ ٹھنڈا کیتا کوئی نہیں ہن ماں دی چار پائی لا کے تے چمٹدا پھردا تے معافیاں منگدا ہن کی فائدہ ہے او سونیا زندگی چ منا لے جے ناراض نہیں زندگی چ منا لے اور میں تے ایک نسخہ دیا کرنا ہے ماپیاں والیو اک نصیباں والیو جنہ دے امی ابو زندہ نے بڑے بختاں والیو سونے ہو جا میں پیغام دے جانا چاہنا ہوں اللہ اللہ سونے اور جے تیری ماں زندہ ہو جائے جے تیری ماں جناب زندہ ہووے گھر دے اندر موجود ہووے تے ماں جے ناراض ہو جائے تے چکیا نہ کر ماں دے سامنے ہاتھ بن کے تے کھڑا ہو جایا کر اور بلکہ میں تے کالو صاحب دی کرو لما میں تے ایک کیا کرنا وا اپنی بیوی نو لاگے کھڑیاں کر لے اپنی دھی نو لاگے کھڑیاں کر لے اپنے پتر نو لاگے کھڑیاں کر لے مولانا عبدالرؤف ربانی صاحب آگے میں گل مکان لگا اپنے دھیاں تے پتاں تے اولاداں نو لاگے کھڑیاں کر کے تے ماں دے سامنے ہاتھ بن لیا کر امی غلطیاں ہو گئیاں معاف کر امی جان میرے کولوں غلطیاں ہو گئیاں مینوں معاف کر دے معافیاں منگ لے اے نہ کیا کر بیوی کی آکھے گی اور نہ اے دل چ گل لے آیا کر جدوں ماں دے سامنے معافیاں ماں دے پیر پھڑ لے تیری ماں نے جانے تو ایک وار معافی منگنی ہے نا تیری ماں نے تینوں سینے نہ لالڑ پتر پھر کی ہویا بس کر رہن دے میں تینوں معاف کر دیتا ہے اس ماں نے سینے نال بھی لانا ہے تینوں دعاواں بھی دینیاں نے اور بے لوس دعاواں دینیاں نے جے باپ ناراض ہو جائے تے باپ دے سامنے ہاتھ جوڑ لیا کر ابو غلطیاں ہو گئیاں مینوں معاف کر دے بابا مینوں معاف کر دے دھیاں پتاں دے سامنے نہ دی خدمت کریا کر کیونکہ وقت بدل جاندا ہے تو بھی اس مقام تے آ جانا ہے اج انہاں دی اکھاں دے سامنے خدمت کرے گا کل ہوئے بھی تیری کرنگے اس واسطے ماں باپ نو زندگی تے راضی کریا کر اور جے نہیں کردا جے نہ دی قدر نہیں نہ کردا تے کدیوں نہ کلیجیاں نو پوچھ لے کنے اس مجمع چ جوان ہون گے جنہ جوانی چ اپنی ماں دی چار پائی نو کندھا دے کے تے قبرستان چ چھڈیا ہوئے کنے ایسے جوان ہونگے جنہ اپنے باپ نو جوانی دے اندر اور باپ فوت ہو گیا تے آپ جنازے بڑے نے سونے انہاں نو پوچھنا کہ ماں باپ دی قدر کیے نہیں قدر کردا نہیں میری مائیں تے پہنے آج تو گھر دے اندر ماں پیاں دے گھر دے اندر اس ماں دی خدمت کر باپ دے آنکھیں لگیا کر جے نہیں کر دی کدی انہوں پوچھیا کر جیڑی میری بہن تھی
سسرال وس دیے پئی تے جان تیاں سسرال دے اندر ہونا تے ماپے زندہ ہون تے تیاں دے پیچھے کدی خبراں لیندے تے وعدہ لیندے نے کدی فون کر کر کے ماں پوچھ دیے سنا تیے خیر نال وسنیے بھئی اور تیاں ماواں نال دکھ سکھ پھول لیندیاں نے تے باپ ماڑا بھی ہووے تے بیٹی نو فون کر کے آندا ہے نی تیے گھبرائی نہ کہ تیرا باپ ماڑا ہے جدوں تک میں زندہ ہاں کسے شے دیاں لوڑاں ہون اپنے ابو نو یاد کر لئی اے کدی او وقت سی ماں باپ تے گھر آندی سی نا تے ماں سارا کچھ چھڈ کے تے اٹھ کے آ کے اپنی بیٹی نو سینے نال لا لیندی سی باپ اپنی چار پائی تو اٹھ کے دھی دا متھا چومدا سی تے لاگے بٹھا لیندا سی اج جناب وقت بدل گیا ہے تے ماں بھی فوت ہو گئی ہے تے باپ بھی فوت ہو ہن کدی اس محبت نہ سسرال چ رہندیاں کدی اس بیٹے نو فون ہی نہیں آیا کدی پوچھیا ہی نہیں کون پوچھے پوچھن والے تے ٹر گئے نے ادھر جناب اگے اوندی سی ماں باپ دے گھر تے سینے نال لاندے سن ہن اوندی اے تے باپ دی چار بائی خالی نظر اوندی اے ماں دی چار بائی خالی نظر اوندی اے تے لاگے بیٹھ کے تے کیڈا آنسو بہاندی رہندی اے نی مائے اگے آندی سا تے سینے نال لاندی سا ہن تیرے والیاں محبتاں کون دے گا اے اپنے باپ دی چار بائی تے لاگے بیٹھ کے دے آندی اے بابا تیرے جیسا پیار ہن کون دے گا اے ماپیاں دی جدائی دی قدر ویکھنیاں حضرت سیدہ زہرا خاتون جنت نبی پاک پردہ فرما کے رحلت کر گئے نبی پاک دنیا تو گوج کر گئے ادھر جناب والا حضرت فاطمہ سیدہ زہرا 6 مہینے تک زندہ رہیاں کدی چہرے تے آسے ہی نہیں آیا حضرت مولا علی نے پوچھا فاطمہ کی گل ہے حضرت فاطمہ نے پوچھا فاطمہ جدوں تے نبی پاک ٹر گئے کدی چہرے تیرے چہرے تے آسا نہیں ویکھیا فاطمہ رو کے آندیاں نے پوچھن والے او جنہاں دے ماں باپ دنیا تو ٹر جان انہاں دے چہریاں تو آسا مک جاندا ہے انہاں دے چہریاں تو آسے مک جاندے نے سونیا اس واسطے نہ دی خدمت کر کر کے تے جنت حاصل کر لے زندگی چ راضی کر گستاخیاں نہ کر بھئی دل نہ دکھا بھئی نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک نظر رحمت نال نہیں ویکھے گا اس بندے نو جڑا ماں باپ دا نہ فرمانے جڑا ماں باپ دا بے ادب ہے اور جنت چ نہیں جا سکدا جڑا ماں باپ دا نا فرمانے انہاں دی رضا دے اندر رب دی رضا ہے اس واسطے انہاں دی خدمت کر کر کے تے مقام بھی لیا کر اور جنت بھی حاصل کریا کر آؤ میں لنگ دیاں چند جملے سناواں تے گل مکاواں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیاں نہیں ٹر جان ایک مار تے ماواں لب دیاں نہیں پتر پاوے لکھ جہان تو مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں مندہ موچوں بول چ نکلے ٹوک دیاں چنگی ماڑی تھا تو ماواں روک دیاں مفت چ ایڈیاں نیک سلاواں لب دیاں نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیاں نہیں اماں دے وانگو کنے
درد بڑھاؤنا ایویں کنڈا کھڑکیا کنے آنا ایویں رولے پانا کواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیا نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیا نہیں کم کا آکھاں تینوں یارا کر جاویں کتے ماں دے مرن تو پہلا ماں پہ راضی کر جاویں نہیں تے پھر اچھاواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماواں لب دیا نہیں دعا کر جنہ دیا فوت ہو گئی اللہ جنت کے جگہ دے وے آمین تے آکھو اللہ جنہ دے ماں باپ زندہ صحت ایمان والی لمبی زندگی دے گاج کے کو آمین جنہ دے فوت ہو گیا اللہ درجیاں جے اضافہ فرمائے جو ٹر گئی قبر اندر اور بندے آمان نہیں لبنی اور ویرامان نہیں لبنی یہ ہو جئی ٹھنڈی دے مٹی چھان نہیں لبنی اور ویرامان نہیں لبنی تو کر خدمتی دعا والے تو کر خدمتی دعا والے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں ماں ولوں کتے وینا نہیں لبنی اور ویرا ماں نہیں لبنی جدوں دنیا ستاوے گی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی روے گا کرلاوے گا رو رو ماں پکارے گا پر کتے بھی پھر ہاں نہیں لبنی چٹور گئی قبر اندر اور بندے آمان نہیں لبنی اور ویرا ماں نہیں لبنی رولاوے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا خماں تو سر لوکاں بن لئی کتے بھی تھا نہیں لبنی اور ویرا ماں نہیں لبنی جٹر گئی قبر اندر اور بندے آمان نہیں لبنی اور ویرا ماں نہیں لبنی اللہ کو دعا اللہ پاک جنہ دے ماں باپ زندہ نے خدمت گزار بنائے جنہ دے فوت ہو گئے نے اللہ انہوں نیک عمل کرن دی توفیق دے نیک عمل اللہ ماں پہ علی صدقہ جاریہ بنائے سونے ماں باپ دی زندگی دی اندر کر قدر کر ٹر جان تے سارے رون دینے زندگی دی اندر انہ دی خدمت کر کے رب دی جنت رب دی رضا رب دی رحمت دا حقدار بن جا دنیا دی اندر برکتاں پال ہے اللہ کو دعا جو سنایا اللہ عمل دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین